الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
فإذا قرأت القرآن فاستعذ بالله. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انسان اپنے دشمن تو بچن واسطے ہر ممکن کوشش کردا ہے۔ کئی ایک آلے ہتھیار بھی استعمال کردا ہے۔ پھر سمجھدا ہے کہ اگر میں فلاں بندے دی پناہ دے اندر چلا جاں تے میری جان نو کوئی خطرہ نہیں، اپنے آپ نو محفوظ سمجھدا ہے۔ ایک ہے جان دا دشمن اور ایک ہے ایمان دا دشمن۔ جان بچان واسطے اپنے دشمن کولوں بچن واسطے ہر حربہ استعمال کردے ہو، تو ایمان دے دشمن تو بچن واسطے سانو اے دے تو بڑھ کے کوشش کرنی چاہیے اور اللہ ذوالجلال دی پناہ حاصل کرن دی کوشش کرنی چاہیے۔ بندہ دنیا دار دی پناہ حاصل کردا ہے، او دے اندر وعدہ گھاٹا بھی ہو سکتا ہے، لیکن جیڑا بندہ رب رحمان دی پناہ حاصل کر لیندا ہے، میرا ایمان اے وے کہ کائنات دی کوئی شے او دا وال ونگا نہیں کر سکتی۔ اور اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر جو پیغام دیتا ہے نا، جو آرڈر سنایا ہے، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ دے ذرا غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ۔ اے میرے محبوب نبی،
جدوں قرآن دی تلاوت کرنی ہے تے پہلے اپنے رب کولوں پناہ حاصل کر لینی ہے شیطان مردود دے بارے، یعنی پہلے تعوذ ضرور پڑھ لینا ہے۔ جدوں بندہ تعوذ دا لفظ بولدا ہے نا فوراً انسان دے ذہن وچ آندا ہے کہ اعوذ باللہ من الشیطان الرجیم، اینوں تعوذ آکھیا جاندا ہے اللہ دی پناہ ادا اللہ۔ اور اللہ ذوالجلال دے قرآن دے ایک دوسرا مقام، جدوں قرآن دی تلاوت کرو نا ادوں تعوذ اعوذ باللہ ضرور پڑھ لیا کرو اور ضرور پڑھنا چاہیے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِمَّا يَنزَغَنَّكَ، اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام، وَإِمَّا يَنزَغَنَّكَ فَاسْتَعِذْ بِاللَّهِ، اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام جدوں شیطان دے شر کولوں تانوں بچن دی کوئی صورت نظر نہ آئے تے میں رب العالمین کولوں فوراً پناہ طلب کر لیا کرو۔ اللہ ذوالجلال دے قرآن نے جیڑا گل سمجھائی تے فیصلہ سنا ہے۔ اب ویکھو نا قرآن دے الفاظ تے غور کرو، اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو اعلان فرما دیتا ہے۔ انج میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے میرے نبی دے سامنے انج حضور نے ویکھیا نا کہ دو بندے آپس دے اندر لڑن ڈیانے، گالاں گلوچ کرن ڈیانے، اپنی زبان گندی کر دینے پہ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے پروانیاں میرے نبی دا صحابی نال سی، آپ فرماندے نے صحابیاں میں میرے کول ایسے کلمات نے جے ایک کلمات اپنی زبان تو ادا کر لیں گے تے اللہ انہاں دا غصہ ٹھنڈا فرما دیں گے، اللہ دا غصہ زائل کر دیں گے، اللہ انہاں نو اے بد زبان کولو محفوظ فرما لیں گے۔ تے صحابی رسول عرض کر دے آقا سونیا او کلمات کیڑے نے؟ میرے آقا فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ تعوذ پڑھ لیں گے تے اللہ انہاں دا غصہ ٹھنڈا فرما دیں گے۔ میں تے حدیث پاک دے اندر پڑھیا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے شیطان غصہ جیڑا ہے نا یہ شیطان دی طرف ہوندا ہے تے شیطان اگ تو بنایا گیا ہے، اگ دا کام ہے بھڑکنا، اگ دا کام ہے انسان نو راک کر دینا تے جلا دینا۔ شیطان دی طرفوں غصہ ہوندا ہے تے شیطان چونکہ اگ تو بنایا گیا ہے اس واسطے غصے نو بھڑکاندا ہے، اے جناب غصہ دلاندا ہے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ غصے دے وقت وضو کر لیندا ہے اللہ وضو دی برکت نال اے دا غصہ بھی ٹھنڈا فرما دیندے نے، اللہ اے دے غصے نو دور کر دیندے نے۔ اور میری تیری حیثیت کی ہے اللہ ذوالجلال دے نبی جیڑے نے وہ بھی اللہ دی پناہ منگ دے گئے، میری تیری حیثیت کے آئے اللہ ذوالجلال دے نبی اپنے رب کولوں پناہ حاصل کر دینے پہ۔ آپ ویکھ لو قرآن دے الفاظ نے ایک رب دا بڑا پیارا نبی ہے جدا نام جناب نوح علیہ الصلوۃ والسلام تے اللہ دے قرآن نے پیغام دیتا ہے۔ اللہ فرماندے نے
نے قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا وانی کلما دعوتہم، اے میرے محبوب علیہ السلام سونے اعلان فرما دیو، وانی کلما دعوتہم لتغفر لہم، قرآن میں تیری عظمتوں صدقے جاواں، جعلوا اصابعہم فی آذانہم واستغشوا ثیابہم واسروا واستکبروا استکبارا ثم انی دعوتہم جہارا ثم انی اعلنت لہم واسررت لہم اسرارا۔ جناب نوح علیہ السلام نے نا 950 سال، مفسرین نے بیان فرمایا ہے کہ 950 سال اللہ دے دین دی تبلیغ کی تھی، وعد کی تھی، اللہ ذوالجلال دے دین دی تبلیغ کر دینے تے صرف 80-82 بندے مسلمان ہوئے۔ کنے 80-82 بندے مسلمان ہوئے نے۔ اسی آنے لے خطیب نو اینی دیر ہو گئی ہے جمعہ پڑھان دیا، اینی دیر ہو گئی ہے وعدہ کر دیا، تقریرہ کر دیا، اوہ اینا دی زبان وچ اثر نہیں۔ میں منیا انسان ہے ہی گناہگار، ہے ہی گناہگار، ہے ہی سیاہگار ہے، پر اللہ دے نبیاں نالو بڑھ کے کدی زبان اندر تاثیر ہو سکتی ہے۔ اللہ جلال دے نبی جناب نوح علیہ السلام 950 سال اللہ دے دین دی تبلیغ کر دینے، 80-82 بندے مسلمان ہوندے نے تے اللہ ذوالجلال دے پیارے نبی جناب نوح علیہ السلام آخر پریشان ہو گئے نے، قوم نے تنگ کرنا شروع کر دیتا ہے تے ربی نوح علیہ السلام نو آرڈر ہندے، اے میرے نو پیاریا جی رب جی کی آرڈر ہے، فرمایا وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّنْ قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِن تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنْكُمْ کما تسخرون فسوف تعلمون من یأتیہ عذاب یخزیہ ویحل علیہ عذاب مہین۔ فرمایا میرے نو کشتی بنا لے، کشتی تیار کرن لگ پینے تے جناب نوح علیہ السلام نو قوم دے لوگ مذاق کر دینے پہ، قوم دے لوگ تانے دین دینے مذاق کر دینے، اور ویکھو ہے آندہ میں ہاں رب دا نبی ہے تے کشتی بنان دے ہے۔ اللہ ذوالجلال دے نبی جناب نوح علیہ السلام فرمان دینے گال سن لو اللہ دا عذاب آن والا ہے، حتی اذا جاء امرنا وفارت النور فقلنا احمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معه الا قلیل۔
جناب نوح علیہ الصلوۃ والسلام کشتی بناندے نے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے نوح اے دے وچ ہر شے دا جوڑا جوڑا بٹھا لے اے دے وچ ہر شے دا جوڑا جوڑا بٹھا لے پر نبی نوح دی کشتی وچ ہر شے دا جوڑا بیٹھ جاندا ہے مشرک نہیں بیٹھ سکدا او شرک کرن والا تے رب نو وارا ہی نہیں کھاندا تے رب ذوالجلال والاکرام دے پیارے نبی جناب نوح علیہ الصلوۃ والسلام اپنی کشتی دے اندر ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لیندے نے جڑے ایمان لے آن والے انہاں نو بھی بٹھا لے تے آندے کی نے وقال ارکبوا فیہا بسم اللہ مجرہا ومرساہا ان ربی لغفور رحیم کشتی وچ بہندیاں رب دا نام ملاپیا ہے اے نہیں آکھیا باول حق بیڑا تک میری کمائنو دین چشتی بننے لا دے کشتی اوے تے ساڈا دل دماغ جیڑا ہے اے سیدھے رستے تو بھڑک گیا ہے اور دعا کرو اللہ ساڈے عقیدے دی بھی اصلاح فرما دے وے نبی نوح علیہ الصلوۃ والسلام کشتی وچ بیٹھ کے اللہ دے حوالے کر دینے پے اور تمہیں کار وچ بہ اپنی گڈی وچ بہ اپنی سواری تے سوار ہوئے تے غیر دا نام نہ لاپیا کر جدوں نام لاپنا کیدا نام لاپنا کیدا رب العالمین دا ہی نام لاپنا کیوں جے توحید دا خزانہ بندے دے کول نہیں تے بھاویں لاکھ نیکیاں کردا رہے او دا ٹکا مول نہیں پینا فرماندے نے علم پڑھیاں اشراف نہیں ہوندے جو ہون اصل کمینے تے فرماندے نے پیتل کدے نہیں سونا بندہ بھاویں جڑیے لال نگینے تے شوم کولو نہیں جے صدقہ ہوندا بھاویں ہوون لکھ خزینے تے باج توحید نجات نہیں ملدی بھاویں مر جائیں وچ مدینے دعا کر اللہ عقیدہ توحید سانو ساریاں نو ہی نصیب فرما دے وے اولاد دے عقیدے دی بھی خیر منگیا کر انہاں دے عقائد دی بھی جناب اصلاح کرن دی کوشش کریا کر تے جناب نوح علیہ الصلوۃ والسلام اپنے پتر نو بڑا سمجھاندے نے او پترا آ جا میری کشتی وچ بیٹھ جا میری کشتی وچ بیٹھ جا تے بیٹا ادا اللہ اینا انمالے کہن لگا اے ابو جی مینوں اج دیاں ضرورتاں نے تہاڈی کشتی وچ بہن دیاں مینوں کوئی لوڑا نہیں کوئی ضرورتاں نہیں میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا تے اپنے آپ نو بچا لواں گا تے اللہ دا قرآن آندا ہے کالا سا آوی الا جبل یعصمنی من الماء کالا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین اے میرے بیٹے آج اللہ دے عذاب کولوں کوئی نہیں بچا سکدا اللہ دے عذاب کولوں کوئی نہیں بچا سکدا
سکدا جنوں رب رحمان بچانا چاہے وہی بچے گا تے آندا وکیل یا ارض بلائی ماں آکے اللہ ذوالجلال دے پیارے نبی جناب نوح علیہ الصلوۃ والسلام انج کشتی دے اندر سوار کر دینے تے ویندیاں نا پانی دیاں موجاں نظر آن لگ پیاں تے اللہ ذوالجلال دے نبی جناب نوح علیہ الصلوۃ والسلام دا بیٹا اکھاں ویندیاں پانی دیاں موجاں دے اندر غرق ہوندا ہے پیا پانی دیاں لہراں دے اندر ڈوبدا نظر آ رہا ہے تے جناب نوح علیہ السلام فرماندے نے او بیٹا بیٹا ہوندا ہے باپ باپ ہویا کردا ہے اولاد پاویں باپ دی فرما برداری کرے یا نہ کرے سونیا باپ تے اولاداں نال محبت کرے ہی کردے نے تے جناب نوح علیہ السلام فرماندے نے اے میرے اللہ و فرمایا ونادا نوح ربہ فقال رب ان بنی من اہلی و ان وعدک الحق و انت احکم الحاکمین اللہ میرا پتر ہے میرا خون ہے اللہ میرا ہی خون ہے میرا پتر ہے اللہ فرماندے نے کالا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین اے میرے نو تو آنا میرا پتر ہے میرا خون ہے میں خون نہیں ویندا میں تے اپنا قانون وینا واں اے میرے نو نبی بہاریا اے تیرا ہے ہی نہیں تیری گل نہیں مننی تیری کشتی وے سوار نہیں ہویا تے اللہ ذوالجلال نے جھڑکاں پا دتیاں تے نبی نوح علیہ السلام کی آندے نے جیڑی گل میں سمجھانا چاہنا اللہ دے نبی نوح علیہ السلام فرماندے نے کالا رب انی اعوذ بک انا اسأل ما لیس لی بہ علم و الا تغفر لی و ترحمنی اکن من الخاسرین آندے نے اللہ غلطی ہو گئی ہے میں تیری پناہ چاہنا ہاں اللہ میں تیری پناہ چاہنا ہاں اے تے جناب نوح علیہ الصلوۃ والسلام نے نا آؤ اللہ دے قرآن دے ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو اذ قالت امرأۃ عمران کہو سبحان اللہ اذ قالت امرأۃ عمران رب انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر كالانثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔ اماں جی
مریم علیہ السلام انہاں دی ماں دا نام ہے حنا ادا اللہ تے باپ دا نام ہے عمران ادا قربان جاواں صدقے جاواں بڑے اللہ دے برگزیدہ نے اللہ دے نیک نے تے بیت المقدس دے اندر امامت کرواندے نے بیت المقدس دے اندر خدمت کر دینے پہ اللہ ذوالجلال دے دین دی آپ یاری کر دینے پہ تے اللہ ذوالجلال دیا مرضیاں اولاد دین والا کون ہے کون ہے رب العالمین دی ذات ہے اللہ ذوالجلال نے اولاد عطا نہیں فرمائی تے ماں دی ہنا ایک دن بیٹھیاں نے تے فرماندیاں نے عرشاں والیا تیرے علاوہ کون ہے جیڑا دعاواں نو سنن والا ہے اللہ نیک اولاد عطا فرما دے تے اللہ ذوالجلال نے امید نال کر دیتا ہے تے رب العالمین نے اپنی رحمت فرما دیتی ہے آخر کارنا ماں دی حنا ادا قربان جاواں انج تشریف فرمانے تے نال اندیا نے انی نظرت للرحمن عرشاں والے جو کچھ ہے وے میں تیرے رستے دے اندر قربان کر دیاں گی میں تیرے رستے دے اندر وقف کر دیاں گی نظر من لیندیاں نے اور تسی بھی نظر منیا کرو بے اولادوں رب العالمین کولوں اے دعا کریا کرو سب تو پہلے جدوں اولاد منگنی ہے نیک اولاد دا سوال کرنا ہے تے اے بھی رب العالمین دا ترلا پا لیا کرو اللہ جے اولاد عطا فرمائے تیرے دین دے خادم بناواں گے تیرے دین دے اللہ چوکی دار بناواں گے آپ سے قرآن بناواں گے عالم دین بناواں گے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو اعلان کر دیتا ہے تے ماں دی سیدہ حنا جیڑیاں نے اپنی بیٹی نو اللہ ذوالجلال والاکرام دی مرضی بیٹے دی بجائے بیٹی پیدا ہو جاندی ہے تے آندیاں نے اللہ تیری مرضی ہے تے ماں دی حنا جیڑیاں نے اپنی بیٹی نو اللہ دی پناہ وچ دیندیاں نے اللہ میں تیری پناہ وچ دینی ہاں اللہ ذوالجلال دی پناہ وچ دیندیاں نے اور میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے صحیح بخاری شریف دے الفاظ نے میرے آقا علیہ السلام فرماندے نے اور جدوں بچہ پیدا ہوندا ہے نا تے ہر پیدا ہون والے بچے نو شیطان چونکے ماردا ہے شیطان جیڑا اینو چوکا ماردا ہے میرے آقا فرماندے نے سوائے مریم دے تے سوائے عیسیٰ دے ہر بچے نو شیطان چونکے ماردا ہے کیونکہ انہاں دوناں نو اللہ ذوالجلال دی پناہ وچ دتا گیا ہے ان سوال پیدا ہوندا ہے اسی اگر اپنی اولاداں نو اللہ دی پناہ وچ دینا چاہیے تے طریقہ کار کیے میرے نبی نے آج تو 1400-1500 سال پہلے میرے نبی نے امت دی تربیت فرمائی آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آقا فرماندے نے جیڑا بندہ اپنی بیوی نال ہم بستری کرن دا ارادہ کر دے جمع کرن دا ارادہ کر دے اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے اپنی زبان تو پہلے دعا پڑھ لیندے پھر ہم بستری کر دے جمع کر دے اللہ ذوالجلال دے نبی فرماندے نے اس دوران جیڑی اولاد پیدا ہوئے گی اللہ انہوں شیطان دیاں شرارتاں کولوں تے شیطان دیاں جناب چونکیاں کولوں اللہ اپنی رحمت نال محفوظ فرما لیں گے دعا دے الفاظ کی نے آپ فرماندے نے بسم اللہ اللہم جنبنا الشیطان وجنب الشیطان
رمضان ما رزقتنا، میرے آقا فرماندے نے ہویا دعا پڑھ کے ہم بستری کرن والا بندہ اس دوران جے بچی بچہ پیدا ہوندا ہے تے اللہ اودیاں آپ حفاظتاں فرما لیندے نے۔ اللہ ذوالجلال شیطان کولو اونجی محفوظ کر لیندے نے۔ میں قربان جاواں صدقے جاواں، اللہ ذوالجلال دے پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوتوں اعلان فرمایا ہے۔ اللہ دے پاک نبی میری تیری حیثیت ہی کی ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام بھی اللہ دی پناہ منگ دینے پہ اللہ فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ اللہ دے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے ایک یہودی نے جادو کر دیتا ہے۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نوٹ فرمایا ہے کہ جادو کر دیتا جاندا ہے تے جادو برحق کے جادو ہو جاندا ہے۔ اس واسطے میرے بھائی قرآن دی تعلیم کے مطابق اپنی زندگی گزارو۔ اللہ ذوالجلال دے پیارے نبی علیہ الصلوۃ والسلام ماں جی عائشہ فرماندیاں نے حضور گھر تشریف لے کے آندے نا، اللہ دے نبی کھانا کھا کے گئے ہوندے تے میرے نبی فرماندے عائشہ انج لگدا جنہیں میں کھانا نہیں کھاتا، یعنی میرے آقا علیہ الصلوۃ والسلام دن بدن کمزور ہوندے جا رہے ہیں، طبیعت کمزور ہوندی جا رہی ہے، طبیعت دے اندر نکاح کمزوری نظر آ رہی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے جبریل اے دو صورتاں لے کے آ جاندے نے تے انہاں صورتاں دیاں 11 آیتاں نے کنیاں نے 11 آیات نے تے اینا میرے نبی دے وال مبارک حاصل کر کے اینا میرے نبی دے والاں دیاں 11 گنڈاں لگائیاں نے، اینا تے جادو کر دیتا گیا ہے۔ جبریل قرآن لے کے اوندے نے تے آ کے میرے نبی نو سناندے نے، آقا پڑھ دے جاندے نے، ایک ایک قید پڑھ دے نے تے ایک ایک گرا کھل جاندی ہے۔ اس واسطے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اوے معوذتین پڑھیا کرو۔ سیدہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے پاک نبی علیہ الصلوۃ والسلام ہر رات نو سون تو پہلے معوذتین پڑھ کے اپنے ہاتھاں تے پھوک مار کے اپنے جسم تے ہاتھ مار لیندے پھیر لیندے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اور جیڑا بندہ معوذتین ہر نماز دے بعد ایک ایک مرتبہ پڑھ لیندا ہے۔ کنی مرتبہ ایک ایک مرتبہ پڑھ لیندا ہے تے مغرب تے فجر دی نماز دے بعد 3 مرتبہ پڑھدا ہے تے نال سورت اخلاص نو ملا لیندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اوے دنیا دی کوئی شے او دا نقصان نہیں کر سکدی، او بندہ رب دی پناہ وچ آ جاندا ہے، او بندہ اللہ دی پناہ وچ آ جاندا ہے۔
اللہ پروانے قرآن دے میں قربان جاواں میں صدقے جاواں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے اے میری امت دے لوگوں میرے پروانے جیڑا بندہ آیت الکرسی پڑھ لیندا ہے نا صبح پڑھدا ہے تے شام تک، شام پڑھدا ہے تے صبح ہوندیاں تک، میرے آقا فرماندے نے او بندہ بھی اللہ دی پناہ وچ آ جاندا ہے، کوئی چیز او دا نقصان نہیں کر سکدی، اور جیڑا رب دی پناہ وچ آ جاندا ہے او دا نقصان ہو سکدا، کیوں جی ہو سکدا ہے، او دا نقصان نہیں ہو سکتا۔ ادا اللہ دے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آیت الکرسی پڑھیا کرو اپنے گھر دے اندر، اپنی دکان دے اندر، اپنے کاروبار کارخانے دے اندر، اور اپنے ہر معاملات دے اندر آیت الکرسی نو اپنا ورد بنا لو، وظیفہ بنا لو، اللہ تواڈے کاروبار دے کوئی نقصان نہیں ہوئے گا، اور اللہ تواڈے اپنی پناہ دے اندر تانوں شامل فرما لیں گے۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے صحابیو جیڑا بندہ رات نو سون لگیاں لیٹ دیاں سورت بقرہ دیاں آخری 2 آیتاں تلاوت کر لیندا ہے، دنیا دی کوئی چیز او دا نقصان بھی نہیں کر سکدی، تے او بندہ ساری رات عرشاں والے رب دی پناہ وچ آ جاندا ہے۔ ادا اللہ میں قربان جاواں میں صدقے جاواں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جیڑا بندہ اپنی زبان تو یقین نال ایمان تے محکم یقین نال اے دعا ایک واراں پڑھ لیندا ہے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ ایک واراں پڑھدا ہے حضور فرماندے نے اللہ انہوں ہر آفت تو بھی بچا لیندے نے، اللہ انہوں اپنی پناہ وچ داخل فرما لیندے نے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ جیڑا بندہ اے دعا اے کلمہ اپنی زبان تو 100 مرتبہ پڑھ لیندا ہے، کنی مرتبہ، کنی مرتبہ؟ دکان تے بہ کے پڑھی جاؤ، گھر وچ بہ کے پڑھی جاؤ، میریو ماؤ میریو بہنوں، اے دا اجر بھی بڑا جے، اے دا فائدہ بھی بڑا جے۔ حضور علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اے دعا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، اے دعا کلمہ 100 وارا پڑھ لیندا ہے، اللہ اپنی رحمت نال 10 غلام آزاد کرن دے برابر ثواب عطا فرما دیندے نے۔ اور روایت بھی صحیح ہے، میرے نبی نے فرمایا ہے، آقا فرماندے نے اللہ نو 10 غلام آزاد کرن دے برابر اجر بھی عطا کر دے نے، اللہ نو 100 نیکی بھی عطا فرماندے نے، اللہ 100 گناہ دے معاف فرما دیندے نے، اللہ ذوالجلال ہر شے کولوں اینو محفوظ فرما لیندے نے، اللہ ذوالجلال اس بندے نو اپنی پناہ وچ داخل فرما لیندے نے۔ سبحان اللہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور جیڑا بندہ فجر دی نماز با جماعت ادا کر دے، دعا کرو اللہ سانو پکا نمازی بنا دے۔
نمازاں دی پابندی کریا کرو، نمازاں دی پابندی کریا کرو۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جیڑا بندہ فجر دی نماز با جماعت ادا کردا ہے او دے تے شیطان حملہ آور نہیں ہو سکدا، سارا دن خوش جناب خرم رہندا خوش رہندا اے دے تے سستی نہیں آ سکدی۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور جدوں رات نو بندہ سون لگدا نا حضور علیہ السلام فرماندے نے شیطان اے دے جناب پیچھے ہو کے 3 گنڈا ماردا ہے، 3 گیراں لگاندا ہے، ایک لگائی دوسری تیسری لگاندا ہے تے بندہ جدوں جاگدا نا تے رب دا ذکر کردا ہے، ایک گنڈ گیرا کھل جاندی ہے، پھر جناب وضو کردا ہے تے دوسری گیرا کھل جاندی ہے، بندہ اٹھ کے نماز ادا کردا ہے تے تیسری گیرا کھل جاندی ہے۔ جے بندہ وقت تے اٹھ کے نماز فجر ادا نہیں کردا اے گیرا کھل دیا نہیں، گیرا جناب نہیں کھل دیا۔ اس واسطے میرے بھائی آؤ نا وقت تے فجر دی نماز ادا کریا کرو۔ حدیث پاک دے اندر موجود ہے، بخاری شریف دی روایت ہے، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھدا ہے ذوق نال شوق نال ادا کردا ہے، میرے آقا فرماندے نے او بندہ اللہ دی پناہ وچ سارا دن رہندا ہے، سارا دن رب دی پناہ وچ رہندا ہے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام دا ایک پروانہ ہے، حضرت سالم بن عبداللہ رحمت اللہ علیہ ادا اللہ، ایک بندہ حجاج بن یوسف نے دل اپنے تے ہاتھ رکھ کے ذرا سننا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے حضرت عبداللہ انہاں دا بیٹا سالم رحمت اللہ علیہ، اے حجاج بن یوسف جیڑے نے اے جناب ایک بندہ اے دے حوالے کر دیتا ہے، کہن لگے او اینو قتل کر دے آجے، اینو ختم کر دے آجے، تے اے بندہ آندا ہے حضرت سالم رحمت اللہ علیہ اینو پوچھ دے نے او سرکار فجر دی نماز پڑھ کے آیا، کہن لگا جی پڑھ کے آیا، تے حضرت سالم رحمت اللہ علیہ اینو چھڑ دین دے نے جا بھی ٹر جا میں قتل نہیں کرنا، اے واپس چلا جاندا ہے تے جدوں جاندا ہے نا لوکاں دسیا حجاج بن یوسف نو کہ حضرت سالم عجیب بندہ ہے، اونے تیرے قاتل نو چھڑ دیتا جے، تساں نو قتل کرن دا حکم دیتا سی تے اونے اونوں رہا کر دیتا ہے۔ حجاج بن یوسف حضرت سالم نو بلاندے نے، آندے نے او سالم رحمت اللہ علیہ عجیب گل ہے، میں تینوں قتل کرن دا حکم دیتا سی تسی اونوں چھڑ دیتا ہے، گل کی ہے آخر وجہ کی ہے؟ تے حضرت سالم رحمت اللہ علیہ دا جواب نوٹ کرنا، فرماندے نے ہویا حجاج بن یوسف گل سن لے، میں انہوں کیویں قتل کر سکدا سا، اللہ دے پاک نبی نے فرمایا سی کہ جیڑا فجر دی نماز ادا کر دے با جماعت ادا فرماندا ہے او بندہ سارا دن اللہ دی پناہ تے رب دے ذمے وچ آ جاندا ہے، اللہ دی حفاظتاں وچ آ جاندا ہے، تے جیڑا رب دی حفاظت وچ آ جائے، جیڑا رب دی پناہ وچ آ جائے، میں انہوں کیویں قتل کر سکنا وا، میری تے جرت نہیں پیندی کہ میں رب دی پناہ وچ آئے بندے نو اپنے ہتھیں یا انہوں قتل کروا دیا، میں نہیں کر سکتا۔ تے حضرت سالم دی گل سن گے جیڑا حجاج بن یوسف ہے او کہن لگا اے گل کدے کولوں سنی آ، اے گل دی مینوں تحقیق کرا، جیڑے
سمجھدار ہوندے نے وہ تحقیق کرتے نے، سمجھدار ہوندے نے وہ سوچتے نے، سمجھتے نے، اے نہیں آندے کہ رفع الیدین اے مکھیاں جھاڑنا ہے، وہ تحقیق کرتے نے۔ جڑے سمجھدار ہوندے نے اے نہیں آندے آمین اچھی کیوں آکھی جاندی ہے، وہ تحقیق کرتے نے، رب دا قرآن پڑھتے نے، نبی دی حدیث تے فرمان پڑھتے نے۔ اللہ وہ یہ بھی تحقیق والے پاسے آ گیا ہے۔ جدوں بندہ تحقیق کرن لگ پیندا پھر اللہ عقیدے دی اصلاح فرما دیندے نے۔ تحقیق والے پاسے آؤ، اپنے گھراں دے اندر رب دا قرآن با ترجمہ رکھو، با تفسیر رکھو، اور نبی دی حدیث اپنے گھر دے اندر رکھو۔ بخاری رکھو، مسلم رکھو، ابو داؤد رکھو، نسائی، ترمذی، ابن ماجہ رکھو، اور نبی دی حدیث بھی پڑھیا کرو، رب دا قرآن بھی پڑھیا کرو۔ اللہ سانو اے دی تلاوت کرن دی اور اینو پڑھن دی اللہ توفیق عطا فرما دے۔ تحقیق والے پاسے آیا کرو۔ تے حجاج بن یوسف جیڑا نا کہن لگا مینوں اے دی تحقیق کر کے دیو کہ واقعی اللہ دے نبی نے فرمایا ہے۔ تے حضرت سالم آندے نے میں اپنے باپ عبداللہ کولوں سنیا سی اللہ اللہ انہاں نوں بلایا جاندا ہے۔ ہاں جی تساں گل کتھوں سنی سی؟ تے حضرت عبداللہ فرماندے نے ایک گل میں اپنے کنی آمنہ دے لال کولوں سنی سی۔ سبحان اللہ، پتہ اے چل دے پیا اور جیڑا فجر دی نماز با جماعت ادا کر لیندا اللہ دی پناہ وچ آ جاندا ہے۔ سارا دن اللہ اودیاں آپ حفاظتاں فرما لیندے نے۔ تے جیڑا رب دی پناہ وچ نہیں آوندا جناب اودی پناہ حاصل کر لو، اودی پناہ حاصل کر لو، اودی پناہ حاصل کر لو۔ او دنیا تے بھی ذلیل ہے، آخرت دے دن بھی او ذلت تے رسوائی دے اندر جائے گا۔ اس واسطے میں دعا میں کرنا تے تسی آمین آکھے آجے اللہ سانو ساریاں نو اپنی پناہ نصیب فرما دے۔ رب دی پناہ حاصل کریا کرو، اور جگاں دے پیر رب دے حبیب آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں نکل دیاں بسم اللہ توکل تو اے دعا پڑھ لیندا ہے اللہ ذوالجلال دی پناہ وچ آ جاندا ہے۔ تے جیڑا بندہ مسجد وچ داخل ہوندیاں مسجد وچ داخل ہون دی دعا پڑھ لیندا ہے اللہ دے نبی فرماندے نے او بندہ بھی سارا دن اللہ دی پناہ وچ آ جاندا ہے۔ اس واسطے میرے بھائی میرے برادر آؤ اللہ دی پناہ حاصل کریا کرو، عرشاں والے رب دی پناہ منگیا کرو۔ میں قربان جاواں صدقے جاواں، او شیطان تے ہے ہی ساڈا دشمن ہے، شیطان تے ہے ہی ساڈا ویری ہے، شیطان تے ہے ہی ساڈا دشمن ہے۔ اللہ دا قرآن آندا ہے، اللہ فرماندے نے یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوی ذالک خیر ذالک من آیات اللہ لعلہم یذکرون۔ یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنت ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما انہ یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم الا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون۔ قرآن نے پیغام دیتا ہے
فرمایا شیطان دی گل کیوں مندے ہو؟ شیطان تے تواڈے باپ دا بھی دشمن، تواڈی ماں دا بھی دشمن سی۔ میں پہلے خطبہ جمعہ دے اندر گزارش کیتی سی نا، اور جیڑا باپ دے دشمن نو اپنی جھولی وچ واڑی پھرے، لوگ انہوں عقل مند نہیں آندے، انہوں دنا نہیں سمجھدے، سیانا نہیں سمجھدے۔ تے شیطان ساڈے باپ تے ماں دا دشمن ہے، تے اسی او دی گل منیے تے اسی بھی سمجھدار ہو سکدے۔ ساڈے وچ کیڑی عقل مندی ہے؟ ساڈے وچ کیڑا جناب عقل مندی تے دنائی ہے؟ شیطان آندا ہے، اور ویکھو ایک گل تے سمجھ کے لے جاؤ، بندہ نماز پڑھدا ہے اپنی مرضی نال نہیں پڑھدا، او دی توفیق نال پڑھدا ہے۔ حج کردا ہے او دی توفیق نال، حج کردا ہے، قربانی کردا ہے، صدقہ خیرات کردا ہے، عرشاں والے رب دی توفیق نال کردا ہے۔ کوئی بندہ نیکی اپنی مرضی نال کر سکدا نہیں کر سکدا۔ اور مینوں یاد آیا سید عطا اللہ شاہ بخاری، کہو رحمت اللہ علیہ، ایک دن مجمع لگ گئے، لوگ کہنے لگے شاہ جی آج کوئی بیان سناؤ، تقریر سناؤ، وعظ کرو، کوئی گل بات دسو، نصیحت کرو۔ تے حضرت شاہ جی رحمت اللہ علیہ سٹیج تے آئے تے آ کے بولن دی جرت نہیں ہوئی، تھوڑی دیر کھلو گے نا تے تھلے اتر کے بہ گئے تے اپنے آپ نو ملامت کر دینے پہ، آندے نے شاہ جی اپنے آپ نو بڑا نہ سمجھی کہ میں سید ہاں، میں بڑی چیز ہاں، میرے کو علم ہے، میرے کو طاقت ہے، مینوں بولن دا چج آوندا ہے۔ اور شاہ جی تیرے کچھ وس نہیں، یہ سب کچھ ہوندا ہے تے عرشاں والے رب دی توفیق نال ہی ہوندا ہے۔ بندہ نیکی کرتا ہے تے رب دی توفیق نال۔ اس واسطے آؤ ہر وقت کوشش کرنی چاہیے کہ عرشاں والے رب دی پناہ حاصل کریے۔ اے ساڈا اج بھی دشمن، کل بھی دشمن، اے قیامت تک ساڈا دشمن ہے۔ اپنے دشمن نو پہچانیے اور پہچان کے اے دے کولو عرشاں والے رب دی پناہ حاصل کرنی چاہیے۔ اللہ منوں تے توانوں اپنا قرآن، اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔